عرض کردے نے سونیا لجپالا اسی تے جہنم دا ایندھن بنے ہوئے سن تساں سانو کلمہ پڑھا کے دار اسلام دے اندر داخل کر دیتا ہوئے سونیا اسی تواڈی بارگاہ دے اندر ایک نذرانہ عقیدت لے کے آیا ہوں لجپالا قبول فرما لو اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا سونیا انہوں کہہ دے میں جڑی تانوں تبلیغ کردا دیا فرمایا میں دا کوئی اجر نہیں منگدا ایدا کوئی معاوضہ طلب نہیں کردا فرمایا میرے رب نے مینوں انیاں شاناں دتیاں نے اگر میں انگلی دا اشارہ کراں پہاڑ سونے دے بن جاندے قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى اس آیہ کریمہ دی مفسرین نے اپنے اپنے علم اور بساط کے مطابق تفسیر کیتی ہے علامہ نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ انہاں اس آیہ کریمہ دے شان نزول دے متعلق لکھیا ہے نبی رحمت صلی اللہ علیہ وسلم جدوں مکیوں ہجرت کر کے مدینہ پاک کے اندر گئے تو حضور علیہ السلام دے غلامہ نے جدو ویکھیا کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے مصارف بہت زیادہ نے اور مال و دولت آپ صلی اللہ علیہ وسلم دے کول نہیں ان آپس کے اندر مشورہ کیتا کہ یارو رب کائنات دے محبوب نے سانو تبلیغ کی تھی سانو کلمہ پڑھایا جہنم چو کٹ کے جنت دا مسافر بنا دیتا ساڈا بھی کوئی فرض بنتا ہے کہ اسی بھی حضور علیہ السلام دی کچھ خدمت کریے نہ کوئی مال و دولت کٹھا کر کے نہ تو حضور دی بارگاہ دے اندر نظرانہ پیش کرن واسطے مال لے کے بارگاہ رسالت ماپ دے اندر حاضر ہے عرض کیتی اللہ دے رسول ان نظرانہ عقیدت اپنی بارگاہ دے اندر قبول فرما لو جدو مال لے کے آئے اللہ دے محبوب ہجے کچھ بولے نہیں رب نے قرآن دا نزول فرما چھڑے عزیزہ نے گرامی قدر حضرات رب کائنات نے اپنی لارب کتاب دے اندر اعلان فرمایا قل لا اسألكم عليه اجرا مدینے دے کچھ غلام حضور دی بارگاہ دے اندر نذرانے عقیدت لے کے آئے لے عرض کر دینے سونیا تسی سانو تبلیغ کر دے رہے ہو اے اللہ دے محبوبہ اسی کفر و شرک دی اندر مبتلا ساں سونیا قتل و غارت دی اندر مبتلا ساں سونیا ایک دوسرے دے نال دشمنی کر دے رہے ہیں یا رسول اللہ اسی تے جہنم دا ایندھن بنے ہوئے ساں سونیا تساں کلمہ پڑھا کے سانو جہنم چو کٹ کے جنت دا مسافر بنا دیتا سونیا تسا سانو کلمہ پڑھایا یہ ساڑھے سینیاں دے اندر ایمان دا چراغ روشن کر دیتا ایک کلمے دی تاثیر ہے کلمے دی برکت ہے کہ جدو کوئی کافر کلمہ پڑھ دے اللہ اس کلمے دی برکت دے نال صاحب کا گناہ منو معاف فرما چھڑ دے
تے جدوں کوئی ایمان والا کلمہ شریف پڑھ لیندہ ہے تے اللہ تبارک و تعالیٰ او دے سینے نو نور علی نور فرما چھڑ دے. اور یاد رکھو خود پڑھیاں ہور گل لے کہ کسے دے پڑھایاں گل ہور بن جاتی. عام بندے دا کلمہ پڑھنا ہور بات ہے تے کسے عاشق دا کلمہ پڑھنا ہور بات ہے. اس واسطے میرے پیرے باہو رحمت اللہ علیہ فرماتے نے زبانی کلمہ اوے ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا سے ملے زبان نہ ڈھوئی اوے دل دا کلمہ اوے عاشق پڑھ دے کی جانن یار گلوئی اے کلمہ اوے مینوں پیر پڑھایا میں صدا سہاگن سونیا لجپالا اسی تے جہنم دا ایندھن بنے ہوئے سن تساں سانو کلمہ پڑھا کے دار اسلام دے اندر داخل کر دیتا ہوئے. سونیا اسی تواڈی بارگاہ دے اندر ایک نظرانہ عقیدت لے کے آئے ہوں لجپالا قبول فرما لو. اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا سونیا انہوں کہہ دے میں جڑی تانوں تبلیغ کردا رہیا واں فرمایا میں دا کوئی اجر نہیں منگدا ایدا کوئی معاوضہ طلب نہیں کردا. فرمایا میرے رب نے مینوں انیاں شاناں دتیاں نے اگر میں انگلی دا اشارہ کراں پہاڑ سونے دے بن جاندے. مینوں مال دی ضرورت نہیں دولت دی ضرورت نہیں رب کائنات نے اپنے خزانے دیاں چابیاں مینوں عطا فرما دتیاں نے. اللہ کریم نے اعلان فرمایا سونیا انہاں نوں کہہ دے میں کوئی سوال نہیں کردا. حضور دی بارگاہ دے اندر غلام عرض کردے نے سونیا اگر اپنی عقیدت دا اظہار کرنا چاہیے اللہ کریم نے قرآن دے اندر اعلان فرمایا کہہ دے الا المودۃ فی القربى. فرمایا اگر میرے نال عقیدت دا اظہار کرنا چاہتے ہو فرمایا پھر میرے اقربان المودت کرے آجے میرے اقربان المحبت کرے آجے. حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ آپ فرماتے نے جدو آئے کریمہ دا نزول ہویا حضور دی بارگاہ دے اندر غلام آئے عرض کرتے نے سونیا اسا قرآن پڑھے آئے اسا قرآن سنے آئے لجپالا رب کائنات نے قرآن دی اندر تواڈے اقربان
اقربا دے نال معدت کرن دا حکم دیتا ہے سونیا دسو تے صحیح تواڈے اقربا کون نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے غلامو قرآن دی اندر جڑے اقربا دا ذکر کیتا ہے جنہاں دی معدت تواڈے اُتے واجب کیتی گئی ہے او اقربا وچوں ایک میرا علی ایک میری بیٹی فاطمہ ہے تے حسن و حسین میرے اقربا میرے آقا نے فرمایا لوگوں انہاں دی شان تے مقام مرتبہ وے فرمایا بندہ ادوں تک مومن نہیں ہو سکدا جدوں تک اپنی جان نالوں زیادہ میرے نال محبت نہ کرے اوے لوگوں بندہ اس ویلے تک مومن نہیں ہو سکدا جدوں تک اپنی اولاد نالوں زیادہ میری اولاد نال محبت نہ کرے فرمایا لوگوں بندہ اس ویلے تک مومن نہیں ہو سکدا جدوں تک اپنی اگلے بیت نالوں اپنی اقربا نالوں زیادہ میرے اقربا نال محبت نہ کرے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ آپ نے جدوں سنیا تو صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرما دینے والذی نفسی بیدیہ لقرابت رسول اللہ شہنشاہ وفا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ آپ نے جدوں سنیا آقا نے فرمایا میرے اقربا وچوں میرے قریبیاں وچوں میرے رشتہ داراں وچوں ایک میرا علی ایک میری بیٹی فاطمہ حسن و حسین میرے اقربا نے صدیق اکبر بول کے آندے نے لوگوں مینوں رب کعبہ دی قسم اس رب دی قسم جدے قبضہ قدرت دی اندر مجھے ابو بکر دی جانے مینوں اپنی اقربا نالوں زیادہ حضور دی اقربا محبوب نے مینوں اپنے اقربا نالوں زیادہ حضور دی اقربا محبوب نے تے پنجابی دے شاعر نے ادھا ترجمہ کیتا یعنی دستے پہنے لوگوں حضرت صدیق اکبر لوگاں نو پیغام دے رہے نے عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نیا آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نیا آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نیا